ہو جا، اللہ انہاں تے راضی ہو جا، انہاں دی کمیاں کمزوریاں دور فرما یا اللہ، ساری دنیا بہتر بنا، ساری آخرت بہتر بنا اللہ، سی جو زندہ و اسلام تے قائم رکھ، موت آوے ایمان دی حالت تے آئے اللہ، ساڈا خاتمہ ایمان تے کری، خاتمہ خیر تے کری، خاتمہ ایمان تے کری، خاتمہ خیر تے کری اللہ، اپنی رحمت و فضل نال جنہ بچیاں نے ماشاءاللہ پڑھیا ہے، قاری صاحب نے پڑھایا ہے اللہ، انہاں بچیاں نو، انہاں دے استاد نو، مسجد دی انتظامیہ نو اپنی حفاظتہ میں رکھ یا اللہ، اس اپنے گھر نو آباد فرما، میرے بھائی دا صدقہ جاری اللہ نو آباد فرما، جڑے آباد کر دے نے تو انہاں دے گھراں نو آباد فرما اللہ، تیرے گھر جتھے جتھے بھی نے اللہ انہاں نو آباد فرما اللہ، دینی مدارس نو آباد فرما یا اللہ، دور تو قریب تو جتنے میرے ویر آئے، بزرگ آئے، چھوٹے آئے، بڑے آئے، ماما آئیاں، بہناں آئیاں، سب دا آنا قبول فرما، جنہاں نے انتظام کیتا ہے میری مراد بھائی منشا صاحب اور انہاں دے ساتھی رفقا، جنہاں نے انتظام کیتا اللہ، انہاں دے مال جان کاروبار اندر برکت عطا فرما اللہ، اپنی رحمت و فضل دے نال ساری دنیا آخر بہتر کر دے، سارے چھوٹے بڑے گناہ معاف کر دے صلی اللہ علی النبی و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم ساتھی بات چاہے یار ادھر بیٹھ کے نا پانی